الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين على آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. ذکر تیرے تو یار کبھی کا حق دیا نہیں، ذکر تیرے تو یار کبھی کا حق دیا نہیں، صاحب جاتے تیریاں گلّاں حق دیا نہیں، ذکر تیرے تو یار جو تیرے دروازے تیرے بیٹیاں نے رکھی رکھی تھا کے بھی خوش رہنیاں نے، جو تیرے دروازے تیرے بیٹیاں نے رکھی رکھی تھا کے بھی خوش رہنیاں نے، تیریاں منگتیاں تخت شہاں تھک دیا نہیں، تیریاں منگتیاں تخت شہاں تھک دیا نہیں، سامک جاندے تیریاں گلاں مکدیاں نہیں، ملک پڑا دے پھیلا نہیں جانا اپنے نظرانا دے جانا ملک پڑا دے پھیلا نہیں جانا جانا کیونکہ حق دیاں گلاں کسے روکیاں رک دیاں نہیں، حق دیاں گلاں کسے روکیاں رک دیاں نہیں، سامک جاندے تیریاں گلاں مکدیاں نہیں، یار گلی مٹھ بھرانی نا نوازی جامینا، یار گلی مٹھ بھرانی نا نوازی جامینا، کیونکہ درد والیاں غیر درد ٹھکدیاں نہیں، درد والیاں غیر درد ٹھکدیاں نہیں، سامک جاندے تیریاں گلاں مکدیاں نہیں۔ قابل سخت تعظیم و احترام حضرت علامہ مولانا خدا بخش صاحب
اور سامنے گرامی روزہ ٹھٹی دے وچ ناچیز دی حاضری کا سبب محترم غلام رسول صاحب بڑے انہاں دی حکم کے مطابق تعمیل کرتا ہے ناچیز تواڈے کول حاضر ہے چند گلاں ناچیز نے جڑیاں جناب دے خوش گزار کرنیاں نے عظمت رسول دے حوالے نال اب تعالیٰ جل شانہ دی بارگاہ وچ دعا ہے اللہ تعالیٰ ناچیز نو کمال کو بیان کرن دی توفیق عطا فرمائے سنسارے نو سنا کے توفیق عمل عطا فرمائے اب آپ اسی وقت میں تواڈے جذبے نو سلام عرض کردا کہ گرمی دے وچ تساں تشریف فرما ہو میں کوشش کرے سا کتنے بجے تک محفل ہونی 11 بجے دعا میں میرا دل تو کچھ اور ایسی لگے میں گرمی ویکھ کے سامعین دی تو خیال رکھنا چاہیے اب ہر کہ میں کوشش کرے سا تواڈے چند ایک پیغام پہنچا کے تے تواڈے تائیں تواڈی گرمی دی احساس میرے اندر ہے لیکن عارف کھڑی دی گل سنا دیں فرمانے کا کھسوا نہ مصری اندر دنیا اے نظریہ دی جنالو تے گل سجر دیاں مٹھیاں آپ اپنے دور کی مٹھائی کی گل کی تھی اج کل تو مٹھائی دیا بڑی قسم آ گئی لیکن عارف کھڑی رحمت اللہ علیہ دور جے کھنڈ ہوندی ہے تے جے مصری ہوندی ہے یا گڑ ہوندا ہے حضرات محترم آپ فرماندے نے بھائی مصری بھی کھا کے ویکھی ہے تے کھنڈ بھی کھا کے ویکھی ہے پر جڑا مٹھاس مصطفی دی گلاں جو کوئی شے مصری تے کھنڈ تے بندہ کھا پاوے تے شوگر تھی ویندی لیکن سونے نبی دی گلاں سنے تے شوگر ول تھی ویندی اب ویکھو تو یہ ٹینشن بنے بھائی اتنا شوگر میٹھی کھا بیٹھا میٹھیاں گلاں سن بیٹھا لیکن شوگر ہائی نہ تھی وجے الحمدللہ شوگر لو ہی تھی نا اپنے مقام تے رہنا نہ لو تھی نہ اگر ہائی تھی سمجھا کہ ایسی مٹھاس ہے آج قوم نے میرے میں اج تے شکوا نہ تواڈے تے کہندا کہ گرمی ہے ویسے میں قوم دے تے شکوا رہندا ایک شکوا رہندا کہ جناب کو عطا اللہ آمن ہوے طالبہ آمن ہوے بشیر آمن ہوے ککڑاں دی بھیڑ ہوے رچ کتے دی بھیڑ ہوے ہکی تو اگے تھی کے مانے جو تو مولوی دی واری آ تے ہکی تو پیچھے تھی کے بعد لیکن حضور دے دین دی گل سن کے نا نہیں محترم سونے نبی دے دین دی گل سن سونا تے تاں ہی تانوں پتہ لگ سی میں ہن چند گلاں حضور دے دین دیاں کرنیاں نے دعا کرو اللہ تعالیٰ میں نے کما حق کو بیان کرن دی توفیق عطا فرمائے گل جدوں نہیں دین دی کتھاں ہوندی پئی ہوے تے سنن دی کوشش کیتی کرو سمجھن دی کوشش کیتی کرو وہ نا ساری رات کے ہیر گاتی ہے وڈ لو نہ پوچھے بھائی پتہ نہیں ہیر مرد ہے کہ عورت انہاں شوتے سمجھے ہی کو نہ بھائی گل کی بنی کم از کم سمجھن دی کوشش کیتی کرو کوشش کرو اے میں تے ساؤنڈ والے نوں آنا ویسے دوے لوگ آندے آواز اونچی کرو میں نہ جھکی کرو بھائی مقصد یہ گل سمجھاونا تے گل اونچی نہ سمجھ آندی کوئی کان پاٹ ویندے بندے دے حضرات محترم مقصد گل سمجھاونا چند گلاں میں تانوں سمجھا کے اگر سمجھاون وچ کامیاب ہو گیا تے میرا تے تہاڈا آمنا کامیابی ہے بس میں سمجھاون دی کوشش کرنی تے تساں سمجھن دی کوشش کرنی قرآن مجید فرقان حمید دے وچ نا اللہ تعالیٰ نے قرآن مجید دے وچ تقریباً 88 مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا کتنے مقام تے فرمایا 88 تقریباً 88 مقام اے جتھے ہی آیت آئی ہے نا یا ایھا الذین آمنوا اتھے میرے تے تہاڈے نال ساڈے رب دا خطاب ہوندا ساڈے رب دا بیان میرے تے تہاڈے نال ہے 88 مقام دے اوتے وحدہ لا شریک مولا نے فرمایا اے ایمان والو کہ فرمایا ایھا الناس اے لوگوں اس دل سامیوں سنا رہی یہودی بھی آ گئے سکھ بھی آ گئے ہندو بھی آ گئے انگریز بھی آ گئے ساری نسل آ گئی لیکن جتھے فرمایا یا ایھا الذین آمنوا اتھے صرف لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ پڑھن والے آئے ہن تواڈے رب دا بیان ہے تواڈے نال سمجھ آ گیا میں جڑی گل شروع کرن دا پیا نا تواڈے رب دا بیان تواڈے نال ہے اس نو سمجھن دی تے بعد کوشش کرنی نا
اللہ تعالیٰ نے تقریباً گرمی بہو تھوڑے جے نعرے گھٹ کر کے نہ میں گل سمجھا کے بعد بندے نہیں ابھی جو گل ہی پوری تھی رہا نعرے زیادہ باز گئے تو بعد معاملہ خراب تھی ویسے حضرات محترم ذرا توجہ دے نال تقریباً رب تعالیٰ جل شانہ نے 88 مقام تے فرمایا یا ایھا الذین آمنو کہ تھانی فرمایا لوگوں اطاعت کرو اللہ کے اللہ کے رسول نے کہ تھانی فرمایا نماز پڑھو کہ تھانی فرمایا حج کرو کہ تھانی فرمایا نہ کرو دلوں سے بات کر دیتے ہیں سارے اللہ دے بیان مخلوق خدا پیارے محبوب علیہ السلام دی امت دے نال نے لیکن علماء فرماندے نے بھائی سب تو پہلا جڑا اللہ دا بیان ہویا نا حضور دی امت دے نال وہ تعظیم مصطفیٰ تے ہویا کس تے ہویا تعظیم مصطفیٰ تے ہویا جڑا میں جناب دے سامنے پیش کر رہا ہوں تعظیم مصطفیٰ جس نے کی ہے محمد جناب کی اللہ نے اس پہ جس نے نبی علیہ السلام کی تعظیم کر لئی نا کہ پہلا بیان رب دا تعظیم مصطفیٰ دا حضور دی امت دے نال رب پہ فرماتا ہے ایمان والو یا ایھا الذین آمنو لا تقولوا رائنا رائنا نہیں آکھنا یہ نہیں آکھنا رائنا یہ لفظ قرآن دا اللہ پہ فرماتا ہے ایمان اللہ اور رائنا نہیں آکھنا مفسرین کرام نے اتنے بڑی لمبی چھاڑیاں گلاں بیان کی علامہ قرطبی نے بھی اتنے گل بیان کی اس کے علاوہ تیری وغیرہ گل نے بہت سارے مفسرین نے اتنے گل نقل کی ہے کہ نبی علیہ السلام دا زہری زمانہ ویسے تو سارے زمانے ہی حضور دے نے لیکن ایک زہری زمانہ جلے موجود سن دنیا دے اوتے مصطفیٰ جان رحمت زہری زمانے دے وچ اس مدینے دے وچ یہودی بھی رہندے سن اور مسلمان بھی رہندے سن میرے نبی علیہ السلام جدوں کوئی گل ارشاد فرماونا اج کل دے ویسے سامعین سنن والے پاسے توجہ گھٹ ہو رہی تے کھڑکا دھڑکا زیادہ ہوندا لیکن وہ جڑے سامعین ہے نا وہ ٹک ٹکی لگا کے سنتے پہ ہوندے بھئی یار دے منہ تو نکلتا کہ پیا لکھن دا زمانہ کوئی نہیں ہے کہ بلا تقریراں سنتے ساڑیاں زندگیاں گزردیاں پئیاں نے اور جناب ساڈے کول ہو سکدا حضور دی ایک حدیث بھی یاد کوئی نہ ہوئے لیکن وہ جڑے مصطفیٰ جان رحمت دے منہ کے پھول ڈھاندے ہے نا وہ سارے سینے دے وچ سما لیندے انہاں دی توجہ کہ ہوندی جو سونے نبی دی جڑی گل سنتے سن سونے نبی دی گل نوں دے نال سنتے سن توجہ دے نال سنتے سن اگر کہ تھائیں سمجھ نہ آیا بیان سونے رعایت فرما یہ گل تھوڑی جی دوبارہ وقت ارشاد فرما صحابہ حضور دی گل غور دے نال سنتے سن کہ تھائیں گل سمجھ نہ آیا نا یاد ہے سونے رائے نا مہربانی فرما دوبارہ ارشاد فرما ویسے کدے میں تقریر کرنے میں کم از کم نا میں 20-25 سال ہو گئے 20 سال تو پکے ہو گئے ٹھیک ہے نا میں نے کسی بندے نہیں آکھے مولوی صاحب گل دوبارہ آکھ پتہ نہیں علامہ صاحب نو کوئی آکھے تو سان کدے کسے نہیں آکھے کیونکہ اساں سننے ہی غور نہ کوئی نہ تے اساں آکھنا کیویں ساڈے ذہن وچ گلاں ہے نہیں کوئی نہ لیکن وہ غور دے نال سنتے سن تے جتھوں گل رہ بنیاد پاساں دے رائے حضور مہربانی فرماؤ اے میرے نبی علیہ السلام دے غلاماں دا انداز ایسی گل غور دے نال سننی آکھنا سونے رائے نال یہ جڑا لفظ رائے نہ ہے سی اس دے بہت سارے معنی بنتے ہکی کی لفظ دے بہت سارے معنی بنتے ہوندے بعض اوقات ہکا چیز ہوندی ہکی کان اس دا مفہوم کچھ ہور ہوندا تے دوئے کان اس دا مفہوم کچھ ہور ہوندا ان گل ہوندی کہ کوئی نہیں ہوندی بے بے لفظ ایک بولیا ویندا جان دو بے بے لفظ کہندے کان بول دیو ہم شیرہ کان بولے ساڈے کان نانی نو بولدا ہے بزرگ ہن گل کیتی نا میں یہ کرن لگا ماں نو بولدے سن لاہور دے وچ جی چوتنی والے پاسے ہور مختلف علاقے ہیں لفظ ایک ہی ہے کیڑا بے بے اسا بہن کان بولدے ہیں کچھ علاقے کی لفظ ماں یا نانی کان بزرگ ہے کہ اضافہ کر چھوڑے بھائی نانی کان بھی بول دے اچھا او لفظ ہکا مانا ہکی جاتے کچھ لے جا رہا دوئی جاتے موٹر سائیکل تے چڑھے ویندے ہون ایک تہاڈا جگری یار نالو تہاڈے لگے تو کرے ٹیٹ تے تساں سمجھنا بھائی سلام دے کے لگیا انج گل ہے ہونی ٹیٹ ہی ہے
ایک تہاڈا مخالف تہاڈے کول لگیا اس کی ٹیٹ تو تساں آکھنا ہے میں تانا مار کے لگیا ہے وہ ٹیٹ شے ہکا مقام بدلیا حکم بدل گیا حضرات محترم لفظ ایسی رائے نہ حضور دے صحابہ یہ جدوں کوئی گل سمجھ نہ آوے آدھے سونے رعایت فرما مہربانی فرما دوبارہ ارشاد فرما لیکن جڑے یہودی سن یہودی وہ رائے نہ دا معنی الٹ لیندے سن وہ دعا دے معنی دے وچ تے گالی دے معنی دے وچ لفظ رائے نہ لیندے سن اور انہاں جڑے سنیا نا بھائی مسلمان بھی آکھدے نے رائے نہ دل دے وچ تے بڑے کوڑ سن انہاں آکھیا بھائی ہن چنگا موقع لگا اگے تو حضور نو چھپ لو کے برا بھلا دیاں ہن انہاں دی محفل دے وچ برا بھلا ساں ہن انہاں دی محفل دے وچ برا بھلا ساں اساں رائے نہ آپ جدوں آدے پہنے تے اساں ہی اساں میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلام ذرا توجہ دے نال حضرت سعد رضی اللہ تعالی عنہ جناب آپ سرکار یہودیاں دی لغت کو جانتے سن یہودی میرے نبی علیہ السلام دی بارگاہ میں آیا تیرا بات ہکی تو اشارہ کر کے ہنسے بھائی اساں حضور کو برا بھلا کی بیٹھے ہیں حضرت سعد رضی اللہ تعالی عنہ آپ سرکار والی سرگرم میں گیا لیکن دربار مصطفیٰ ہے پیچھے سے گل کوئی نہیں کر سکتے جب باہر نکلے یہودی باہر آیا فرمایا یہودی آج تو بعد کرتا ہے میرے نبی علیہ السلام کی بارگاہ میں جاتے آیا میں پھر کلم کر دینا تو حضور دی بارگاہ میں آکھدا ہے رائے نہ ہو سکے سعد آپ ہی تے آکھ دیو رائے نہ آپ گل کریں دیو رائے نہ یار اساں آکھیے تے تہاڈ کاوڑ چڑھ دیے تے تہاڈے دوئے لگدے تے آکھدے نہیں رائے نہ دوئے لگدی بھی تے رائے نہ آکھ دین ساڈے ویری کیوں تہاڈ کاوڑ لگی ہے اساں ہی چا آکھیا لیکن انہاں دا نظریہ کچھ ہو رہا ہے تے انہاں دا نظریات دے وچ فرق ہے نا حضرات محترم پہلے میں مثالاں دے چکا ٹیٹ دی مثال دتی معنی دی مثال دتی ایک ایک لفظ دے وچ ہکی جا تے معنی کچھ ہور ہوندا ہکی جا تے معنی کچھ ہور ہوندا ہکی جا تے مفہوم کچھ ہور ہوندا دوئی جا تے مفہوم کچھ ہور ہوندا رائے نال صحابہ بھی آکھدے سن لیکن انہاں دا مطلب ہوتا ہے سونے مہربانی فرما اس گل نوں دوبارہ ارشاد فرما اور رائے نال یہودی بھی آکھدے سن انہاں دے معنی بد دعا دے سن برے معنی سن حضرت معاذ سعد بن معاذ سمجھ گئے آپ نے فرمایا آج تو بعد اگر تساں آکھیا نا رائے نہ تے پھر میں تواڈے نال مکساں انہاں دے ساتھ بڑی عجیب گل ہے آپ نے میری تساں آکھ لو رائے نہ جو اسی او اللہ تعالی دے تساں سارے دے گھٹا کرے حضرت سعد کل نو سمجھے آپ نے فرمایا گل تے بھی ٹھیک پہ آکھدا ہن پریشان ہو گئے بے صحابہ نو روکیے کی کو صحابہ نو کی کو روکیے وہ تے آکھدے نے رائے نہ اساں کسے گل تے لگ ویاں تے وات ایڈے ترکھے رکدے ہی نہ جیڑی گل تے لگ ویاں تا ایڈے ترکھے اساں نہ رکدے بھاویں سونے نبی دی فرمان ہی پاس آیا کھلوے نہ تے دوے پاس ساڈا اپنا ایک رواج چلدا ہوندا ہوے تے اساں فوراً رک دے ان کی ہو گیا جی اتنے عرض تو انج پہ ہوندا ہے تے ہن انج کیویں ہو گیا لیکن قربان جاواں نبی علیہ السلام دے صحابہ سن وہ اگر 14 یا 16 مہینے ہتے منہ کر کے نماز پڑھی نے تے بس جناب میرے نبی نے جب ہتے منہ کیتا تو میں نہیں آ کے سونا اتنے کیوں کی نماز دے وچ پیچھے یاد بدل گیا میری زندگی بھی عجیب ہے میری بندگی بھی عجیب ہے جہاں مل گیا تیرا نبی سے میری یا رسول اللہ میری تو زندگی بھی عجیب ہے میری تو بندگی بھی عجیب ہے اساں تے جڑے پاسے تہاڈا نقش پا نظر آنا اساں تو اسی پاسے ٹر پوندے ہیں اساں یہ کدے نہیں آکھیا بھائی سونا 14 یا 16 مہینے دے منہ کر کے نماز پڑھی ہن دے پہ منہ کریندا نہیں ہن آ کے جدوں یار دے کر چھوڑیا تو بس اساں ہی تے پہ کرے انہاں نوں ہور پاس انہاں جدوں نہیں ویکھیا تے انہاں ویکھیا مصطفی کریم دے رخ نوں ویکھیا حضور دے انداز نوں ویکھیا حضور دے طریقے نوں ویکھیا انہاں غیراں دے طریقے نوں نہیں ویکھیا اور مسلمان آج تیری تے میری ذلت جڑی اساں ذلت پھسے پے ہاں وجہ یہ ہے کہ تو تے میں اج غیراں دے طریقے ویکھن لگ رہے ہیں اپنے نبی دا طریقہ تے ویکھے کوئی میں مصطفیٰ جو تے میں گل خیال کرنا حضرت سعد نو جدوں نہ کہ سعد آپ نے میری تے تسیں ملائے نہ آکھے ساڈے میری تے آکھے سن غصے ہوندے ہو
آپ سرکار پریشانی دے عالم وچ میرے نبی علیہ السلام دی بارگاہ میں ہن حضور نو کیویں دساں کیونکہ جڑے یہودی نے بڑے تیز دراز نے. ایک دفعہ میں نے گل دے وچ گل یاد آ گئی. ایک دفعہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ سرکار یہودیاں دے عبادت خانے دے کولوں لگے انہاں دا بڑا جڑا پادری سی او پہ تقریر کردا سی. آپ سرکار فرمان کے لوگ تقریر کرن لگے. حضرت ابو بکر صدیق نے فرمایا یہودیو میرے رب نو کر دے حسنات دو یعنی اللہ دے راہ تے جڑا رب نے دیتا ہے انہوں خرچ کیتا کرو. رب نے تو زباناں دتیاں نے زباناں نو اللہ دے راہ تے خرچ کرو. رب نے تو عمر دتیاں نے اپنی عمر نو اللہ دے راہ تے خرچ کرو. رب نے تو مال دتا ہے اے مال اللہ دی راہ تے خرچ کرو. میرے رب نے دتا رب دی راہ تے خرچ کرو. یہودی اللہ نو تے منتے سن صرف نبی علیہ السلام دا انکار کرتے سن لیکن انہاں نو غصہ آ گیا. انہاں چال کے چلی جڑا انہاں دا وڈیرا سی نا اس آکھیا ابو بکر دا خدا ایسا کہ یہ غریب فقیر سارے کو محمد ہے. ابو بکر دا خدا نعوذ باللہ کہوے فقیر ہے. جلے اس فقیر اکھر تے ابو بکر صدیق کو گل برداشت کوئی نہ تھی. ابو بکر صدیق نے کاٹ کے نہ تھپڑ دے منہ تے مارے. کاٹ کے تھپڑ دے منہ تے مارے. فرمایا تو اللہ نو فقیر پہ آکھدا. یہودی ساری گل لے کے میرے نبی دی بارگاہ وچ آ گئے. اپنے پادری نو لے کے آ گئے. عرض کی سونیا اے ابو بکر ساڈے پادری نو ساڈے عبادت خانے دے وچ ون کے ماریا. میرے نبی نے فرمایا ابو بکر مارے. عرض کی جی ہاں یا رسول اللہ ماریا. فرمایا کیوں مارے؟ سونے اس اللہ نو فقیر آکھیا. اس اللہ نو کیا آکھیا؟ فقیر آکھیا. جلے یہودیاں نے ایک گل سنی انہوں نے آکھیا سونے جھوٹ پہ بولدا کوئی نہیں اس اللہ نو فقیر آکھیا. گل تو مکر گئے سارے. انہوں آکھیا اس اللہ نو فقیر. ہن ابو بکر صدیق دی مقام صداقت دیکھو. ہن ابو بکر صدیق دی صداقت تے چاہت تے نام دے رہندا ہے. یہودیاں نے سونا اے کوئی گواہ ہے کہ گواہ اپنے سے اساں کوئی نہیں ہے. رب نے قرآن نازل کر دتا ہے لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء. اے سونے محبوب تیرے رب نے سنیا ہے اللہ نو فقیر پیا دے اپنے آپ نو غنی پیا دے. سونے رب نے قرآن نازل کیتا. حضرت سعد بن معاذ نو پتہ ہے بھئی تے گل تو ویندے مکر. میرے کول کوئی ایسا جواز تے ہے کوئی نہ. میں انہاں نو آکھیا بھائی رائے نہ آکھیا ہے تے انہاں آکھیا بھئی تواڈے اپنے لگ دے لیندے یعنی تے حضور دی بارگاہ وچ یا سن یا رسول اللہ جڑے سعد مانا کیتی گلا سے مانا کریندے ہی کوئی نہ. آپ سرکار پریشان یہودی نو تے منع کیتا. فرمایا یہودی اج تو بعد رائے نہ پیار تے یہودی آکھیا جناب آپ آکھ دیو تے سانو منع کریندے ہو. حضرت سعد بن معاذ پریشان ہو کے میرے نبی علیہ السلام کی بارگاہ وچ آ گئے. حضور دے کول آئے. رب نے قرآن نازل فرما دیتا. رب نے قرآن نازل کیا. فرمایا یا الذین آمنوا ایمان والے واج تو بعد رانا نہیں رکھنا. یہ تعظیم مصطفیٰ ہے. یہ تعظیم مصطفیٰ. فرمایا ایمان والے واج تو بعد رائے نہ نہیں آکھنا. اگر حضور علیہ الصلوۃ والسلام دے کولو کوئی مسئلہ سمجھ نہیں پہ آندا اے لفظ نہیں بولنا بلکہ آکھنا ذرنا. اگر کوئی مسئلہ سمجھ نہ آوے نا تے آکھنا سونے کوئی نظر کرم فرما رعایت فرما والا لفظ نہیں آکھنا. کوئی گل سمجھ نہ آوے تہاڈی عدم توجہ دی وجہ تو کوئی گل تانوں سمجھ نہ پئی آندی ہوے تو آکھنا سونے نظر کرم فرما. واسمعوا وللکافرین عذاب علیم. غور دے نال سن رہے ہیں. غور دے نال اللہ تعالیٰ نے کافراں دے کان دردناک عذاب تیار کر رکھا. اے رب تعالیٰ نے مصطفیٰ جان رحمت دی تعظیم سکھائی امت مسلمان. ایک اور واقعہ میں تعظیم مصطفیٰ دا عرض کر کے اگے چل رہا ہوں. میرے نبی علیہ الصلوۃ والسلام عمرے دی غرض دکھان مدینہ پاک دے وچوں نکلے. تقریباً 14 یا 1500 صحابہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے نال نے. اج کل تے جناب
نہایت معذرت دے نال میں مختلف فی تقریر گھٹ ہی کردا، لیکن کچھ گلاں کرنیاں پی ویندیاں۔ اج کل تے اگر حرم پاک وچ ونجیے نا تے ہنج کر کے حضور دے روضے دے کول ہنج کر کے ہاتھ باندھ کے کھلو ونجی تے اگلے ہاتھ تے ہاتھ مرے نے ڈنڈ پر ہاتھ نہ کر، جے بندہ بیک سائڈ تے پیچھے ادب نال مڑ پوے تے او بھی بندے نہ بلے رتے رومال والے ودے ہوندے۔ حضرات محترم، لیکن حضور دے صحابہ دا ادب دیکھو، حضور دے صحابہ دا ادب دیکھو، اور اساں انگوٹھے چا جم کے کھچ لیاں نا تے بندے آندے اے کتھوں ثابت ہے؟ یہ ساری گلاں ثبوت ملدیاں، لیکن سنو ہن حضور دے صحابہ کے کردے سن۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام حدیبیہ دے مقام تے تقریباً 14 یا 1500 صحابی موجود نے۔ جدوں حدیبیہ دے مقام تے عمرے دی گل تے کان مصطفی نے رحمت تشریف لے آئے، کفار مکہ نے آکھیا بے اساں تانوں عمرہ کو نہیں کرن دے، یا ساڈے نال جنگ کرے سو نہیں تو اساں تانوں عمرہ کو نہیں کرن دیونا۔ میرے نبی علیہ السلام نے پیغام بھیجے بھائی اساں جنگ کرے نہ آئے، اساں تے رب دے گھر دی زیارت کرنا ہے، سن زیارت کرن دتی وجے بندے آمن ونجن لگ گئے، معاملہ دن بدن مشکل ہوندا گیا۔ کافر نے نا عروہ بن مسعود ثقفی اس کو اپنا قاصد بنا کے بھیجا، یہ تقریباً جدوں نہیں کدائیں اپنا قاصد بنا کے نمائندہ بنا کے بھیجے نال بڑیاں بڑیاں جگہ دے اوتے تو عروہ بن مسعود ثقفی نو بنا کے بھیجے۔ یہ عروہ بعد جس نو اسلام دی دولت اللہ نے عطا فرمائی، عروہ جدوں نبی علیہ السلام دی بارگاہ وچ آیا، اس نے حضور علیہ السلام نال بڑیاں بڑیاں گلاں کیتیاں۔ میں ساری گلاں نہیں عرض کردا پیا، اختصار دے نال میں گل نو مکاون دی کوشش کردا پیا۔ حضرت صحابہ کرام عروہ بن مسعود ایک تا گلاں کرن کان آیا نا، دوسرا دیکھن آیا، سپورٹی لیون کان آیا بھائی مسلماناں کو اسلحہ کے مجھے مسلماناں دی تفریق کتنی ہے، بھائی اگر انہاں نال لڑنا پوے تے کی کیتا وے۔ یہ سارا کام سوچ کے آیا، اس نے مسلمانوں دا جائزہ لیا۔ عروہ نے جائزہ جلے سارا مسلمانوں دا لے لیا نا، وہ جائزہ لے کے جدوں پیچھے ہٹیا تے کافراں نوں جڑی گل کیتی میں تانوں گل سنانا۔ کافراں کہ عروہ ساری گل دا پتہ کر کے آویں اور دیکھی مسلمان کتنے ہیں اور کتنی انہاں دے کول نفری ہے، کتنی انہاں کول جنگی ساز و سامان ہے، تاں جے اگر انہاں نال کوئی معاملہ پے ونجے، انہاں نال پیڑ بن ونجے تے پھر اساں کی کریے، اس دے مطابق اساں ساز و سامان بنائیے، اس دے مطابق اساں تیاری کریے۔ عروہ بن مسعود جدوں پیچھے ہٹیا نا، عروہ نے جدوں قوم نو پیغام جڑا دیتا، وہ پیغام کیڑا؟ علماء کرام موجود بیٹھے نے کہ مولا استاد جی مکرم تشریف فرما نے، حدیث متواتر جڑی ہوندی نا، حدیث متواتر ایک قرآن تو بعد حدیث متواتر دا درجہ ہوندا۔ حدیث متواتر اس نو آدن جس دے 25 تو 30 صحابہ زیادہ سے زیادہ بہت سارے صحابہ اکٹھے تھی ونجے نا کسی گل دے اوتے، تو اس نو حدیث متواتر آکھدے نے، جنہاں سارے آکھے ویسا یہ گل سنی حضور علیہ السلام دے کولوں، یہ حدیث جدھر روایت کرن والا ہر زمانے دے وچ کثیر تعداد دے وچ ہوئے نوں حدیث متواتر آکھدے، خاص طور تے صحابہ کرام دے کولوں کئی صحابہ نے ایک گل حضور علیہ السلام کولوں سنی، مثال کے طور تے 20 صحابہ بیٹھے سن، انہوں نے حضور علیہ السلام کی ایک گل بیان کی تھی، ہے وہ بھی میرے نبی علیہ السلام کی حدیث، ایک جات حضور لگے ایسا ایک نال صحابی ایسی اس حضور کو گل سنی تو اس بیان کی تھی، اس جڑی ایک بندہ ہے ایک صحابی ہے اس نے جڑی حضور کو گل بیان کی تھی نا، اس حدیث کی قسم ہو رہے جڑے 20 صحابہ سنتے پے سن، 20 نے 20 آدھا گل بیان کی تھی، اس کا مقام ہو تو علماء اصول حدیث نے حدیث کی قسمیں بیان کی تھی۔ سرکار کی آمد، دار کی آمد، ہونے کی آمد۔ یہ تقریباً 1500 صحابہ نے عروہ بن مسعود جدوں مکہ مکرمہ دے وچ واپس پہنچا، اس نے میری قوم میں تو عرض کرنا کہ اس قوم دے نال نہ لڑو، خدا کہ تساں لڑن دی تیاریاں کریندے پئے ہو تے میری گزارش ہے بھائی انہاں نال نہ لڑو۔ انہاں کہ عروہ کیوں ڈر گیا میں، کیڑی وجہ ہے؟ اور آگے آخر ہے خدا کی قسم میری قوم میں اتنے اکھی دے نال منظر ویکھ کے آیا ہاں، اگر میرے نبی علیہ السلام اگر حضور کو کرنے لگے وہ میرے 1400 سے ہمارے میرے نبی کو کرنے لگے تو حضور علیہ السلام نے کو کے پانی تلے نہیں ڈگن دے، تلے حضور کے وضو کا پانی تھلے نہیں ڈگن دے، اپنے چہرے دے اپنے دے والے دے اگر مصطفی کرامت قیامت قیامت لگے اور میرے نبی کے بال مبارک نہیں ڈگن دے، اگر مصطفی کرامت
تھوک مبارک سٹن لگاوے تو مبارک سٹن او حضور دی تھوک مبارک ہوئی دلیل کرنے دے اگر حضور بھاگنا میرا مطلب کا خود مبارک نک دی رتوبت مبارک تلے سٹن لگے اے حضور دا نک دا خود مبارک تلے نہیں کرنے دے. اج تو تم مسلمان ہویا تھا کہ نا کتھوں ثابت ہے اسا تو صرف چم کے انگوٹھے چا لائی تو کتھوں ثابت ہے یہ تو حضور دی تھوک مبارک ہی تلے اسا تو نہ چم دے نا ہاں اسا تو نہ چم دے نا لیکن اے حضور دی لواب دہن وی تلے ڈھاون حضور دے ناک دا فضلہ بھی ڈھاون اور ایک دو صحابہ دے نہیں 14 یا 1500 صحابہ موجود ہیں جنہاں دے وچ 4 یار بھی موجود ہیں جنہاں دے وچ 10 مبشرہ بھی موجود ہیں جنہاں 10 بندے حضور نے فرمایا عمر فی الجنہ ابو بکر فی الجنہ عثمان فی الجنہ اور علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ وہ بھی وچ موجود ہیں اور بدری صحابی بھی موجود ہیں حضرات محترم لیکن وہ سارے فیل کرتے پے نے کسی نے کسی تے اعتراض کیتا آج کل تو ساڑھے کو اعتراض ہے شاید اللہ یاد میلی اپنا بیٹی نسل سے تعبیر ہوئے برباد رب ہوگی اپنے سارے ہمارے لوگے نسل مراد میں پھنسی کنوں یاد ہے کہ رکھو نا تے وات سارا جگ تواڈا سی وات کی ہو سی یہ یار دے ہو کے راستا اور وہ بن مسعود آکھن لگے اے میری قوم انہاں دے نال نہ لڑنا خدا دی قسم میں بڑے بڑے دربار وچ گیا ہاں میں جیسے اور جیسے دربار وچ گیا ہاں میں جائے بات دے دربار وچ گیا ہاں بڑے بڑے بادشاہاں دی میں دادی ہاں لیکن محمد یار محمد دی تعظیم ماندن با جی محمد دے یار نے محمد تعظیم محمد دے یار نے محمد دی تعظیم کی تھی ان کسے تعظیم کی تھی اے ہے حضور علیہ الصلوۃ والسلام دی تعظیم اے ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی تعظیم دا انداز شان ہے خدمتگاروں کی سردار عالم کیا ہوگا یہ شان ہے خدمتگاروں کی اب آبے زیرہ کار ذرا توجہ میں تقریر لمبی نہیں کرنا چاہتا ہوں ساتھیاں شیر چاہ پڑھا تو میں آکھا بھئی چلو تو سنا دے حضرات محترم ذرا توجہ دلال میرے نبی علیہ الصلوۃ والسلام نے غلام انہوں نے مسعود کرنے لگے میری قوم انہوں نے نال لکھ دینا کرنا جڑے یار دی تو آڈا تو یہ پروگرام ہے نا بھائی 1400 بندہ ہے یا 1500 بندہ ہے تے بے ساز و سرمانی دے وچ ہے تے جناب انہاں کول شے ہے کوئی نہیں یہ لڑن کان تے آئے نہیں یہ تے عمرے کان آئے نہیں انہاں کول اصل ہے کوئی نہیں جیسا حضور نو انہاں دے کولوں قبضے کر لواں گے تے نعوذ باللہ حضور نو شہید کر دیں گے او تا جھلیا یہ 1500 سے پہلے 1500 قربان تھی سی رات کو حضور دے نیڑے ویسے نہ کرو انہاں دے نال لڑن والا خیال انہاں دے نال جنگ والا خیال نہ کرو اے ہے یار دی تعظیم خدا دی قسم میرے نبی علیہ الصلوۃ والسلام نے غلام کہیں بھی روٹے جائے حضور کی عزت کرتے ہیں میرے نبی علیہ الصلوۃ والسلام کی عزت کرنا ایک خدا جاواں دکھا گے خدا جاواں دکھا میرے نبی علیہ الصلوۃ والسلام ایک علاقے دے وچ گئے نا سال بن سعد سعدی رضی اللہ تعالی عنہ صحیح دے وچ حدیث موجود ہے صحیح دے وچ حدیث موجود ہے حضور علیہ الصلوۃ والسلام اوتھے صلح کراون کر گئے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نماز تو دیر تھی گئی حضور دے صحابہ پہ فرمان ابو بکر حضور آئے کوئی نہیں اتنا ہی کام تشریف لے گئے نماز پڑھو دعا کرو اللہ سان بھی نماز دی توفیق عطا فرمائے نماز پڑھ سو کیڑی عید علی کی جنازے علی آپ کو دوئیں پڑھ ساں عید علی بھی پڑھ سو تے جنازے علی بھی اور تو نماز کوئی نہیں کہ ہوری کوئی ہے خدا را مسلمان کچھ خیال کیتا کر خدا را خیال کر ڈاکٹر اقبال اندہ مسجد مرثیہ نمازی نہ رہے
یعنی وہ صاحب حجازی نر مسجد روندیاں پہ مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی بن سکا اس کیا بھائی راتوں رات نے مسجد بنا وگائی وہ لاہور کافر تے مسلمانوں کا جھگڑا بن گیا مسجد اجے ہی بڑی کھلی راتوں رات مسلمانوں مسجد چھت وگائی اقبال آخیا مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے آخر جنہوں کے اندر ایمان کی کوئی حرارت ہے نا انہیں مسجد کا راتوں رات بنا چھوڑی لیکن من اپنا پرانا پاپی تھا پرسوں سے نمازی بن نہ سکا مسلمان تیرے تو میرے من کتنے پاپی ہو گئے مولوی صاحب کیا کرا ایک آندا اتنے ہاتھ رکھ کے نماز پڑھو دو آنا اتنے ہاتھ رکھ کے نماز پڑھو میں آخیا آخر تو سارے اندر نماز پڑھو یہ تو نہیں حق نماز نہ پڑھو تو جتھے تیرا دل مندا اتھے کا نماز کا پڑھنا رب دی بارگاہ وچ سجدہ تا کرنا جہے پاسے تیرا ذہن کھلوندا ایک سبزی والا ریٹ کچھ دسیندا دوسرا سبزی والا ریٹ کچھ دسیندا ایک ترقی ہوئی دتی کھلا دوسرا صاف دتی کھلا کدے اس گل کا سبزی بھی چھوڑیا بھائی جناب میں آج کے بعد سبزی نہیں خریدنی گوشت نہیں خریدنا کدے جناب ترقی کا گوشت بن دیندے پن کدے خراب گوشت دیندے پن اور سبزیاں نہ چھڑیندا سبزی تیری مجبوری ہے گوشت تیری مجبوری ہے تجارت تیری مجبوری ہے تین تجارت میں خراب نہیں لگتے پے وہ تیری مجبوری ہے رب کی عبادت تیری مجبوری کوئی نہیں رب دی بارگاہ میں سجدے کرنے تیری مجبوری کوئی نہیں اللہ دے بندے عجیب کہانیاں تے رکھنیاں کہیں جناب سی میرے کپڑے پلیت اور یار کپڑا جلے مل جائے اس لیے پلیت کوئی نہیں ہے جلے جناب دکان تے آیا اس لیے پلیت کوئی نہیں ہے جلے درزی کو آیا اس لیے پلیت کوئی نہیں ہے جلے تیرے تن تے آیا پلیت تھی گیا تو من رکھا پاک کر تیرا کپڑا پاک تھیندا کہ نہیں عجیب گل ہے اپنے من نو پاک رکھ میرے نبی دے غلام میں ہن گلاں ختم پہ کرنا مصطفیٰ جان رحمت دے غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابو بکر صدیق نماز پڑھتے ہیں اب کا لوکاں دے جناب سنی پڑھی جڑے نے انہاں نے حضور دی شان بڑا ہے اے زیادہ کر دنیا گل ہے سونے نبی دی تعظیم دی تو مدیسا اسی سے راز ہے کہ اللہ تعالی تبارک و تعالی خدا رسول کو کس طرح بس خدا تو بعد اگر کسی دا مقام ہے دے دنیا میں جتنے بھی ہیں صاحب مقام لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ہم سب کو مانتے ہیں اسی کی میں تعظیم ادا کرے نظر پر جو دنال حضرت ابو بکر صدیق نماز پڑھتے ہیں میرے نبی علیہ السلام نماز پہ تشریف لائے حضور نماز پہ پڑھاندے نے حضرت ابو بکر صدیق حضور تشریف لائے میرے نبی علیہ السلام دے کہنا صحابہ صفہ کھلے دے حضور اگلی صف وچ آ گئے حضور اگلی صف وچ آ گئے سے حضرت ابو بکر صدیق بڑے خشوع سے وضو کے نال نماز پڑھتے سن آپ نے سمجھ لگی صحابہ نے آپ کو بیدار کرنا آپ کو متنبہ کرنا اس طریقے نال ہاتھ مارے اس طریقے نال ابو بکر نو پتہ لگے کہ حضور آ گئے کون آ گئے نے حضور آ گئے حضور آ گئے ابو بکر کو پتہ چلے کہ حضور آ گئے حضرت محترم صحابہ نے جدو انج ہاتھ مارے نا ہتھاں دے اوتے تے ابو بکر نے جدو آوازاں سنیاں تے ابو بکر نوں پتہ لگ گیا کہ حضور آ گئے حضرت ابو بکر صدیق نماز دے وچ نے آپ سرکار نماز دے وچ پیچھے ہٹنا شروع کر میرے نبی علیہ السلام نے ہاتھ نال اشارہ کیا ابو بکر نہیں کھڑا ہو کے نماز پڑھا لیکن ابو بکر صدیق رضی اللہ عنہ نے کہا ہاتھ کھڑا کیتے آپ سرکار پیچھے ہٹن لگے پیچھے ہٹ دے گیا میرے نبی علیہ السلام اگے آ گئے نماز دے وچ پئی تعظیم ہونی اس تو بڑی تساں تعظیم کریں دے ہو اتنی کوئی تعظیم کر کے تے کھائے نا اتنی کوئی تعظیم کر کے تے کھائے نماز دے وچ بھی جہاد دی تعظیم ہے جہاد دی تعظیم پئی ہوندی ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیچھے ہٹ گئے میرے نبی نے کہا کہ مصلی کی نماز پڑھیں نماز پڑھا تو آپ مصطفیٰ نے سکھایا ابو بکر جو میں تیرا من دے اشارہ کیتا ہے کہ کون پیچھے نہ پیچھے کیوں ہٹیا میں اب کی یا رسول اللہ ابو محمد کو کہ مجال جناب کے طرف نماز پڑھائے یا رسول اللہ کتھے میں تے کتھے جناب دی ذات ویسے فرق ہے ٹاٹ تے مکمل دا کتھے راز تے کتھے تساں ہاں جوید راز آکھدا نا کہ ساڈے تے تہاڈے وچ کتنے مقام ہیں انج جانو
جویں ایک مخمل ہوندا ایک اعلی قسم دا کپڑا ہونا ایک ادنا جہا ٹاٹ ہوندا ایک حضور دی تشبیہ تے اس نال بھی نہیں دتی وائ سکدی حضور دا مقام تے اس کوئی ورا الورا ویسے فرق ہے ٹاٹ تے مخمل دا اس تے عام محبوب نے آکھیا نا کتھے راز تے کتھے تساں کتھے اساں تے کتھے تہاڈا مقام ابو بکر صدیق نے عرض کی سونیا میری کے بجائے میں جناب کو بتاواں میرے نبی علیہ السلام نے بات ایک مسئلہ ہی دسیا کہ کیتا مسئلہ سنن دا پروگرام ہے آپ نے فرمایا بھائی آج تو بعد اگر نماز کوئی مسئلہ بن ونے نا تو انج نہیں کرنا اس نو آدھے نے تصفیق کیا آکھدے نے تصفیق فرمایا انج نہیں کرنا آکھنا سبحان اللہ کیا آکھنا مولوی صاحب بول وجے نا تو پچھو آکھنا سبحان اللہ ویسے پتہ نہیں میں استاداں تو پتہ نہیں نا میں تو کئی باری بھول وجے نا جے نماز پڑھ رہا ہوں تو اس لیے دسیں نے بھائی مولوی صاحب ایک رکعت رہ گئی قوم پچھو چپ کر کے کھڑی پہ پتہ نہیں انہیں کرنا کہ کوئی سان ہلاؤ جو لاؤ سان پتہ لگے کوئی تو بھولے ہوئے نے نہیں نہ گل کرنی پیچھے اکثر مولوی صاحب بولنا گے کوئی رکعت گھٹ نہ سے پڑھی بعد نہ سے چا پڑھی تو میں کہ اس لیے دسی انہیں آدھے کام اتھائی کوئی نظام چلا کے دو سے ہون تو چلو بعد دوبارہ پڑھا خدا کو تساں ہی ہلے جلے کرو برادری سمجھ آئی جو نماز کو مولوی صاحب بولو نہیں سو تو مولوی پتہ نہیں کتنے کتنے بہت چاہیے ہونا اس میں پتہ نہیں لگتا کسے تو لہٰذا پیچھو تساں ہلسو جلسو میرے نبی نے مسئلہ دسیا بھائی اگر نماز کوئی مسئلہ بن وجے تو کیا کرنا انج نہیں کرنا سبحان اللہ کرنا حضور دور دے وچ نا صرف بندے مرد نہیں نماز پڑھتے ہیں مسجد میں اس لیے عورتیں بھی نماز مسجد وچ پڑھدی ہیں کون نماز پڑھدی ہیں عورتیں مسجد وچ نماز پڑھدی ہیں میرے نبی نے فرمایا اگر عورت متنبہ کرنا ہوئے نا تو وہ پھر انج کرے عورت کنج کرے انج تصفیق کرے عورت اچھی آواز دے نال سبحان اللہ وہ گل سمجھی نے مشاعرہ تو پڑھ سکتی ہے نا شہراں دے وچ کھڑے ہو کے جڑی نماز وچ کھڑے ہو کے سبحان اللہ جس کو اجازت نہیں وہ مشاعرہ پڑھ سکتی شہراں دے نال کھڑے ہو کے اج کل پڑھیندا پیا کوئی نہیں پڑھیندا پیا وہ سیاسی جلسے دے وچ تقریر کر سکتی ہے نا سیاسی جلسے دے وچ تقریر کر سکتی ہے جڑی مسجد وچ کھلو کے سبحان اللہ اونچا نہیں آکھ سکتی وہ تقریباً سیاسی جلسے وچ تقریر کر سکتی اس وقت بندے کروس ہے وہ سیاسی تقریر پہ ہی کریں دی یا اگو جناب اعوذ باللہ من الشیطان قرآن پڑھیا جا رہا ہے جلسے دا خطاب جناب جلسے دا افتتاح قرآن تو آندا پیا جناب نعت خوانی ہو رہی تے پھر جناب کڑی آ گئی تقریر پہ کرے خدا رحمہ چیزوں نہ سمجھو نہ سمجھو گے تو مٹ جاؤ گے اے غافل مسلمانوں تمہاری داستان تک نہ ہوگی داستانوں خدا را اپنے نبی دے دین دے وچ بگاڑ نہ پیدا کرو ڈب اقبال آتا کیا اسی لیے بن ڈاکٹر اقبال آتا ہے مسلمان کیا مسلمان اتنی تکلیف اس کان تو نہیں بھوگی ہیں کہ بھائی جلے اساں اسلام دا نہ مکمل کر اساں تو کوئی تیلی چھک چھوڑے اج وہ تیلی چھکن والی گل ہے کہ نہیں اسلام دی مخالفت اساں کردے پے کہ نہ کردے پے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلام آکھ سرما پاونا سونے نبی دی سنت ہے کوئی پائی بات نہ ہوے تو پتہ نہیں تواڈے علاقے تے میں نہیں پتہ ساڈے علاقے چاند روئے فلانے دے محلے وچ سرمے دا رکھ بیٹھے تواڈے دی آکھ دے کوئی کالا مکالا پاؤڈر لائی ہوت نہ ہوئے میک اپ کی ہوت نہ ہوئے کدے کہ یہ بھی آکھیا کہ فلانے دے گھر پاؤڈر دا رکھ بیٹھا یہ کوئی نہ سے وہ یار دی سنت ہے نا سرما اعتراض کس تے ہویا سرمے تے اعتراض ہویا اور اعتراض کس تے ہویا مسلماناں سرمے تے اعتراض ہویا تے پاؤڈر تے اعتراض میک اپ تے اعتراض جتھے اعتراض کرنا یا اتھے تنیا کیتا وائیں تیری انگل اٹھی تے سونے نبی دی سنت والے پاس اے جڑے مولوی نہیں ودن مولوی انہاں نوں کدے آکھدے مولوی کوہاڑا آکھدے کدے آکھدے مولوی بکرا کدے آکھدے مولوی چھترا یہ لفظ بولے وے وہ بولو تو صحیح او خدا دے بندے اس وجہ تو اس داڑھی شریف دی وجہ تو کدے بکرا آکھیا ویندا کدے چھترا آکھیا ویندا کدے کوہاڑا آکھیا ویندا اج داڑھی چا کٹا تے نہ بکرا تے نہ چھترا حضور دی سنت دی وجہ تو اج ساڈی انگلی اٹھنیاں پئیاں
حضور دی سنت دی وجہ تو حضور دے طریقے دی وجہ تو میں ایک جاڑے نا آج کل تو درد بھی ایسے آ گئے سلوار منہ ساری لمبی سی دین نا میں کوشش کرنا گٹے تو سلوار اچھی رکھاں اے میرے نبی دی سنت اے وے مرد دی سلوار گٹے تو اچے ہوئے عورت دی سلوار گٹے تو تلے ہوئے اے میرے نبی دی سنت میں سلوار اتنے کیتی ودنا ایک میرا رشتہ دار تے لگدا لگیا اس آخر مولوی صاحب خیر ہے کہ نہیں پانی چ وڑنا نے اور میں آخیا پانی چ نہیں وڑنا ہے میرے نبی دی سنت ہے ساڈے اعتراض اج حضور دی سنت تے آندے پے نے اج حضور دے طریقے تے میرے تے تیرے اعتراض ہوندے کیا اس گانے دین بنیا سی کہ بن جائے نشے من تو کوئی آگ لگا دے نہ میرے نبی علیہ السلام دے غلام اے طریقہ سونے نبی دا اعظم چشتی آندا پہلی منزل ادب کی شک دی بن ادب مراد نہ پاوے پہلی منزل ادب کی شک دی بن ادب مراد نہ پاوے بے ادباں دی بستی کولو کدے ٹھنڈی واہ نہ سمجھ آئی بے ادباں دی بستی کولو ادب و ود عبادت کیڑی جیڑی رب تھی کر پہنچاوے آزم اس دے بخت سولے جنوں اے دولت مل جاوے ادب ابتدائی منزل ہے اگر پیر دی مرید نہ منے پیر صاحبہ کے مرید صاحبہ بن میں پانی لے کے دے مرید نہ لے کے دے ادب ہے بولو تو صحیح میں گل ختم پہ کرنا گل ہوں ختم پہ تھی ادب کوئی نہیں استاد آ کے بیٹا اے کام کر کے لیا شاگرد نہ کر کے لیا ادب کوئی نہیں باپ آ کے پتر فلان کام کر کے لینا پتر نہ کر کے لے ادب اگر نبی آ کے امتی نماز پڑھ کے امتی نہ پڑھے تو ادب ہے بولو تو صحیح کو چپ کر کے ہو باقی برے ہو اگر نبی آ کے میرے امتی نماز پڑھ تے امتی نہ پڑھے تو ادب بھی سیکھ سونے نبی دا ادب بھی سیکھ حضور دا ادب اپنے اندر رکھ اور اج کے بعد نظریہ کر تہیہ کر کہ یار اگر حضور دے دین دا تقویت نہ میری ذات پہنچا سکی تو میری ذات حضور دے دین کی محبت کوئی حاصل رکھ سکتی اگر میں حضور دے دین دی تقویت نہ کر سکتا حضور دے دین نو طاقت نہ دے سکتا تو میں حضور دے دین دی کمزورہ کرنے کوئی کردار اے نظریہ یہ تو کوئی لمحہ اوکھا کام تو کوئی نہیں اتنا تے کر لو کم از کم جے دین دے مددگار نہ بنتا تو دین دے مخالف تو نہ بنو آج اصا دین دے مخالف خود بنے کھلے اپنے نبی دے دین دے نال محبت کرو اور جویں لائٹاں لائیاں نے گھراں دے وچ جویں لائٹاں لائیاں نے مسیتاں دے وچ جویں گلیاں سجائیاں نے ان یار ایتھے ایک اندر ایک شہر آباد ہے اس دیاں گلیاں بھی آباد کر اندر وچے بیڑے تے وچے جھیڑے وچے ونج مہانے سمجھ آ گئی اس دل والی نگری نو آباد کر اس دل والی نگری کیویں آباد تھی انہاں نماز میں پڑھدا تے 5 ٹائم دی نماز پڑھنی شروع کر روزہ میں رکھدا تے روزہ رکھنا شروع کر حج نہیں کیتی تے سب استطاعت تے حج کرنا شروع کر کوڑ مرنا تے سچ بولنا شروع کر دے لوگوں نال دغے فریب کرنا تے دغے فریب چھوڑ دے حرام کھانا تے حرام چھوڑ دے رشوت کھانا تے رشوت چھوڑ دے تیری دل والا بازار سج ویسی بازار اے نوں سجیا نا او جارے وات رون کا من سے سونا آیا تے سج گئیاں گلیاں بازار صحابہ نے گلیاں تے بازار دل والے سجائے نے اساں صرف باہر والا سجا کے بیٹھے ہیں نہیں اندر والے سجاونے نے اللہ تعالی جل شانہ دی بارگاہ وچ دعا ہے میں جو کچھ عرض کیتا اللہ تعالی میں عمل دی اور سارے عمل دی توفیق عطا فرمائے.